ایک دن دا ذکر حضرت جنید بغدادی اپنے حجرے وچ تشریف فرما سن۔ اون دے دربار علم و عرفان وچ ایک پردہ دار عورت آ پہنچی۔ او آ کے کہنے لگی حضرت میں تہاڈے کولوں ایک سوال پوچھنا چاہتی ہاں، اگر کسی مرد دی ایک بیوی ہوئے تے کی او دوجا نکاح کر سکتا ہے؟ حضرت نے نرمی نال فرمایا بیٹا اسلام نے مرد نو 4 نکاحاں دی اجازت دیتی ہے، پر شرط ہے کہ وہ چاروں بیویاں نال انصاف کر سکے۔ وہ عورت مسکرا کے غرور نال کہنے لگی حضرت اگر شریعت وچ میرا حسن وکھاؤن دی اجازت ہوندی تے میں تہاڈے نوں اپنا چہرہ وکھا دیندی۔ جد میں تہانوں اپنا چہرہ وکھاندی تے تسی خود کہہ دیندے کہ جس بندے دی اینی خوبصورت بیوی ہوے اونوں ہور دی کی لوڑ ہے۔ اے گل سن کے حضرت جنید بغدادی دا رنگ بدل گیا، ایک زوردار چیخ ماری تے بے ہوش ہو گئے۔ جدوں حضرت ہوش وچ آئے تے مریدین نے عرض کیتا، مریداں نے پوچھا حضرت اے کیفیت کیوں آئی ہے؟ حضرت فرمان لگے، فرمایا جدوں وہ عورت آخری لفظ کہہ رہی سی تے اللہ تعالیٰ نے میرے دل وچ الہام کیتا ہے، فرمایا اے جنید اگر شریعت وچ میرا حسن وکھاؤن دی اجازت ہوندی تے میں پوری دنیا نو اپنا جلوہ وکھا دیندا تے سارے بندے بے اختیار کہہ اٹھ دے جس دا رب اینا خوبصورت ہوئے، جس دا رب اینا خوبصورت ہوئے اونوں ہور دی لوڑ کی ہے۔ جس دا رب اینا خوبصورت ہوئے اونوں ہور دی لوڑ کی ہے۔ اللہ دا قرآن فرماتا ہے، فرمایا فَأَيْنَمَا تُوَلُّوا فَثَمَّ وَجْهُ اللَّهِ، فرمایا تسی جڑے پاسے بھی اپنا رخ کرو گے اللہ تعالیٰ دا چہرہ موجود ہے، جڑے پاسے بھی اپنا رخ کرو۔ پھر میں کیوں نہ کہاں جیڑا رب دے حسن دا جلوہ سمجھ لیندا او دنیا دیاں سہنیاں شکلاں بھلا لیندا، جس نوں رب دا جمال نظر آ جائے، جس نوں رب دا جمال